حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعۃ لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقہ طوبا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت وغیثینی یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی محمد سارے صحبان حسین بادشاہ دی عظمت مل کے صلوات پڑھو میرے چھویں آقا فرمینے نے جڑا بندہ چاہندے میرے گھراں تے رحمتوں دا نزول ہوئے اولاد نیک ہوئے رزقی چ اضافہ ہوئے وہ بندہ سچ اوداں دی ذات تے کھلے چہرے نال اونچی آواز نال صلوات پڑھے سب تو پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب صدات غیر صدات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک ملکہ شام بی بی اپنی بارگاہ قبول فرماوے میرے پیارے بھائی دے پر خلوص سے تمام خرچ اخراجات لنگر نیاز ذاکرین دا پڑیا عزاداران دا ٹرایا پاک بی بی اپنی بارگاہ قبول فرماوے مالک میرے پیر وارث شاہ صاحب دے مار رزق عزت وقت اقبال اضافہ فرماوے مالک بھائی دے خاندان دے جتنے مرحومین ٹر گئے مالک اللہ ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما حاضرین دے گناہ معاف فرما بے اولاد زاداروں کو حیاتی علیہ وارث عطا فرما بیمار مومنین و مکمل صحت عطا فرما ہر عزادار ماتمی دے دل دی حکا صدا ہے سڑے وارث حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما کوئی لمبی چھوڑی گفتگو نہیں ڈیرے والے تھک کے ضرور بیٹھے ہو سو کافی دیر دی مجلس شروع ہے شیعہ سنی احباب صدات غیر صدات دا مجمع تشریف فرمائے خالق کائنات دی کوئی بھی عبادت ہوئے اتنے تک شروع نہیں کیتی ویندی جتنے تک اگلیاں صفحہ مکمل نہ ہوئے جیڑا چاندے میں چوڑن دا زوار بناؤں وہ ہکی قدم اگھاں ہوئے کیونکہ انگے جگہ خالی پہ یہ برامدے جیڑا ذاکر اٹھ دے اتھو کو آدھے انہیں ہکی قدم اگھاں ہوئے کوئی مسئلہ نہیں مومن دا بھیرا ہے ایک سونا جا ماحول بناؤ چاہ جو میرے بعد سیدزادہ ممبر تے بیٹھے ایک ماحول انہاں واسطے بن وجے تے انہاں دے حوالے ممبر چلو مہربانی جڑے آ گئے سلیمان فارسی نے دہلیز سیدات ڈاڑی نال پہلی دفعہ جھاڑو دیتے تا اللہ دی کلی رحمت کو آکھنا پہ گئے تو سلیمان میں محمد دی آلی چوئے یہ تھوڑا جا میرے نال مزاد ملے سوچی میں مجلس پاک شروع کر دیتی ہے میں کسے دے چاہے سلیم انتظار نہیں بھئی مجید انتظار ہے تو بھئی جنوارے سے حجت خدا دا ہے میں جتنی دیر پڑھنے ایمیں پڑھنے جی میں نمازی نماز پڑھ دے پہلی دفعہ سلیمان فارسی نے 45 علیہ دہلیز سیدات جھاڑو دیتے تا آمنہ دلال کو چاچا جی آکڑا پہ گئے تو سلیمان میں محمد دی آلی چھوئے دوسری دفعہ جھاڑو دیتے تا بطول سین چاچا صدے تیسری دفعہ جھاڑو دیتے جنت دے سردارہ نانا صدے بھیجن بندہ زبان رکھ دے آیا مجلسی جو بیٹھے حلاوے سار اے ہو نہیں سکدا چوتھی دفعہ جھاڑو دیتے بطول دا حاکم امیر المومنین سے قریب آکے مسکراف کے پہ فرمیدن سلیمان اس تدہیر علی حویلی چون تدہیر والے کوٹی چون رہے تکلہ میں ہک علی گیا میں علی تے واجب ہو گئے تے کوئی مقام تے کوئی رتبہ عطا کرا
پہلی دفعہ جھاڑو لیتا ہے دا اللہ دی گلی رحمت کو آخنا پہ گے تو سلیمان میں محمد دی آلی چوئیں دوجی دفعہ جھاڑو لیتا ہی سید حسین تے کو چاچا سدے تیسری دفعہ جھاڑو لیتا ہی جنت سردارن تے کو نانا سدے چوتھی دفعہ جھاڑو لیتا ہی میں علی تے واجب ہو گئے تے کو کوئی مقام تے کو کوئی رتبہ عطا کرا جلدی کر امامہ لیا تے کو دستار بدھاما سواری لیا تے کو سوار کراما دستار بدھا کے سواری تے سوار کرا کے میں علی تے کو مدین دا گورنر بھی بنے گا اے میں یار پڑھ دھرتی دا سے اے حد کسے دے کے محت میں ایک آواز کھولو باقی ٹھیک ہے اے نہیں ایک دو بندہ سامنے بیٹھے جو بیٹھے ہو کو نعرہ لا کے دوئے حد بلند کر کے نہ جب تک صدا جاوے اچھا نعرہ حیدری توجہ ہے نا بھیجن سارے سے والی میں علی تے کو مدین دا گورنر پیا بنے دا سلیم جی میں این 70 تے مجاہد بھائی بھائی جان این 70 تے باوجی بندہ نہ بلے سی بندے دا عقیدہ بلے سی ڈیرے آلے این ڈومیں ہاتھ سلیمان قدمہ تے رکھ کے ہاتھ جوڑ کے دے مولا ہک نوکر غلام عرض کرنا چاہندے امیر المومنین پہ فرمیندین سلیمان کیا آکھنا چاہندے قدمہ تے ہاتھ رکھ کے پیا دے مولا غلام نوکر اتنا عرض کرنا چاہندے جیڑا لطف اس دروازے تے داڑھی نال جھاڑو دے مانی چے او لطف گورنری چھوئے نہیں جڑا بندہ حاضر بیٹھے بندہ زبان حلاوے جڑے لفظاں دے قدردان لوگ بیٹھے میں تباو جی محنتی بھیجن کر سکدا اے ہاتھ کسے دے کے محتاج نہ ہوئے نے ہاتھ ذری علی نہ لمس ہوئے سلیمان ٹرے 45 علیہ جلدی دے نالے ان امامہ چاہے سواری دی مہار پکڑیے ابھی علی بادشاہ دے امیر المومنین دے قریب ہے بطول دے حاکم بسم اللہ پڑھ کے دستار بدائی بسم اللہ پڑھ کے چاہے سلیم سواری تے سوار کرے دستار بدھا کے سواری تے سوار کرا کے بھیجن جڑا تاریخ سن کے سہیں بولن دا آدھی نوکر اس بندے کو ڈیرے آلے بولن دی دعوت بھی دیں دے ہگل تھوڑا مجمع یاد رکھے باو جی انہوں کو چوپتے نازے میں کو نجف دے والی دی اطاعت نازے امیر المومنین پہ فرمین زازان جی آقا کل ایمان زازان تے میں علی دے حکم مطابق سلیمان دا غلام بن کے نال مدین ونجنے ہگل میں علی دی یاد رکھیں کہیں مقام دے اسے جگہ دے میرے سلیمان کو کوئی تکلیف نہ ہوئے جیڑا بندہ حاضر بیٹھے تھے جہاں بندہ زبان حلاوے میرے شیعہ سنی بھائیو یاد رکھے امیر المومنین نے سے غلبو کیے اس طریقے نال زازان مہار نہ پیے ہی قدم سواری جے جیڑا دے جس ویلے دی مجلس شروع تھئیے میں ذکری چاہیاں میں 14 دی فضیلت دے بھی میں زبان نہیں حلائیو بندہ سار جاوے نوکر دے پاسے رکھے 45 علیہ سلیمان دے زازان مہار روکی سلیمان بھیجن سواری دلت ہے امیر المومنین دے باوجی قدمہ دے ہاتھ رکھ کے بھیجن ہاتھ جوڑ کے پیا دے مولا میں کو جو مدین دا گورنر بنایا وے نہ اتھا کوئی میرا بھیرا راندے نہ کوئی میرا چاچا راندے نہ کوئی میرا ماما راندے نہ اتھا میری اولاد ہے نہ میرا ماں باپ موجود ہے مولا اگر موت آ جاوے اتھا میرے ہاتھ پیر جڑے سی کون جنازہ پڑھے سی کون جیسی کون تم بھی گلے سن 45 علیہ اللہ زبان رکھ لیں بطول دا حاکم علی ہاں اللہ کے پیشانی دے بوسہ دے کے مسکرا کے پہ فرمین سلیمان چھکیاں گلہ نہ کر یاد رکھ لے تیرے سجانی جو دیر ہو سی میں علی دے آمانی جو دیر نہ ہو سی جڑا چوک رہ گیا بندہ ساری زندگی چوک رہ ویسے سے اے میار ہے تھوڑی دھرتی دا تو سا حق ادا کر رہتے ہیں حد کسے دے کے محتاج نہ ہوئے بھیجا تھوڑی معرفت عقیدے نو سلام میرے یا علی مالک زندگی دراز آباد رہے مالک بچن آباد توجہ ہے نا سارے سے باندھی فوجی قدمہ تے صحیح ہاتھ حق بنے تو پتر دے حق کی دعا کرنے دوئے ہاتھ قدمہ تے رکھ کے پیا دے مولا اے دسو موت آسی کداں جڑا بندہ حاضر بیٹھے بھیجن جڑا میرا سفر کردان دے لفظانا امیر المومنین پہ فرمیندن ہر جمعہ لدی قبرستان منجے ون کے سلام کر رہے جس دن قبرستانی چو سلام دا جواب آوے سمجھیں تیری زندگی دا آخری دن ہے میرے شیعہ سنی بھائیو ڈیرے علیہ تو سا حق ادا کر رہی تھے میری امید توقع تو سونا بولیو اوکیاں 17 دا سونا استقبال کی تے سہیں تھوڑے مجمع سلیمان گھتن دا بوسہ لے کے باوجی ٹور پیے سواری تے سلیمان مہار زازان نہ پیے میں اشارہ سمجھا گی دائی مجمع کوئی ازادار چپ نہ رسی جڑا بندہ زبان رکھ دے شہر دے بحرین سلیمان پیا دے زازان
مہار روک مہار رکی سواری تو لتھے اس طریقے نال بھیجا نپے سلیمان زازان دا ہاتھ نپ کے سلیمان پیا دے زازان اے انصاف نہیں میں بہا سواری تے تو نپے مہار تو سا سر ہلے وط چا ہلو زازان آدھے تو گورنر میں تیرا غلام جیڑا بندہ حاضر بیٹھے بندہ زبان حلاوے لاری میں تمینتی کر سکتا تھوڑے مجمع دوی تو گورنر میں تیرا غلام سلیمان ویک کے پیا دے ٹھیک ہے زازان تو علی بادشاہ دے حکم مطابق میرا غلام بن کے میرے نال پیا میں نے پر یاد رکھنا بلے سی او جندے دلی چلی دی محبت زازان یاد رکھ لینا اسان دوئے ہیں تا اس علی دے نو کرنا جیڑا اپنے می سمجھے غلام نو علی فرمے دے وان تو گھر کھانا کھا تری جگہ دے کھجورا میں علی بھی جینا یار بولے کرو جنہاں کو اللہ نے زبان عطا کیتی ہے زندگیاں دراز ہے آدھے ہون ان کر دے ہیں 10 میل تو سواری کریں میں مہار نہ پیساں پھر 10 میل میں سواری کرساں تو مہار نہ پے باو جی سفر شروع ہو گئے ہون 10 میل سلیمان سواری کر دے مہار بھیجن زازان نہ پیندے پھر 10 میل سواری زازان کر دے مہار سلیمان نہ پیندے یہ میں 70 سمجھا گی دی مجمع بندہ کوئی چپ نہ راسی سارا پنڈال باو جی تھوارے تو لے کے آخری بیٹھے ازادار تک اٹھی کے مجمع داد دے وے داد دا وزن تھوڑے ہی کے جملے دا وزن زیادے کوئی قسمت دا صحبے کتاب لکھ دیں ایو جیاں چکر چلے ڈیرے آلیا جدہ بھیجن 3 میل باو جی مدین باقی رہن دہا سواری دیواری آگئی ہے زازان دی جیڑا حاضر بیٹھے بندہ زبان حلاوے بندے نہ بولے سر بندہ داقیدہ بولے سی چاچا جی قدیمی ازدار ہو بھیجن چاچا جی تو سا حق ادا کریتے سواری دیواری آگئی ہے زازان دی بھیجن مہار پکڑن دیواری آگئی ہے سلیمان دی اے پچھلا باہر والا پنڈال میں نل ہون تک نہیں بولا ہو چلو بول پوین اے ہون حالات ٹھیک ہو گئے جے الیکشن ہو پیا کسے محلے دے وچ ایم این اے ایم پی اے آوے اون محلے دا گلی دا ماحول کیو جی ہاں اسی جتھا آندہ پیا ہا گورنر عام نہ علی دا بھیجا ہویا بھیجنو کیو جی ہاں ماحول صحبے کے داب لکھ دیں 300 بندہ قطار اچھ کھڑے اے ان ہاتھ جوڑی کھڑے اشارہ سمجھے صحیح مہار سلیمان نپی کھڑے سواری تے زازان بیٹھے ان 300 بندہ ہاتھ جوڑ کے دے بسم اللہ گورنر صاحب سواری تو لہے ہو چلو سر ہلاو چاہمیں ولا چاک سا گورنر صاحب سواری تو لہے ہو زوار صاحب اس سے لے انہا ہون سر ہلائے ازادارہ اس ویلے زازان مسکرا کیا دے مدینہ لے ہو میں تھوڑا گورنر نہ جنہیں دلی چلی دی محبت ہے بندے پریشان اتنے تو والے مدینہ لے نہیں تھے جتنے 45 لے ہون تھی گئے آدھن تے علی تھواکو نہیں بھیجا زازان آدھے جی علی صاحب کو بھیجے گورنر تسا نہیں ہے آدھے میں نہیں 300 بندہ ہاتھ جوڑ کے پریشانوں کے باوجی کھڑا پوچھ دے علی تھواکو بھیجے گورنر تسا نہیں ہے گورنر کون ہے زازانی ندی پریشانی وے کیا دے او مدینہ لے او گھبراؤ نہیں یاد رکھ لو تھوڑا گورنر ہوئے جڑا میری سواری دی مہار نہ پی کھڑا ہے زبان حلا دینے علیہ جنتی جتا جدی علی دی محبت زوار سے ایک بندہ پیچھا بندہ دے پاسے باوجی ہوں کر کے اونچے آواز کا بھیجا نبی آدھے او مدینہ لے او ساری حکومت برباد ہو گئی جے کو غلام دے گورنر دا پتہ کوئی نہیں ہندی گالموں کیے دوچھا بندہ بھیجا نہیں دے گربانی ملکی ہاتھ باقے اونچے آواز کا آدھے حیاء کر یاد رکھ لے جیڑا غلام دا اتنا خیال رکھ لے رب جانے عوام دا کتنا خیال رکھ لے اے ہاتھ کسے دے کے محتاج اے میار ہے تھوڑی دھرتی دا بھائی سارے بلائے بھائی طبیعت گھبراتا نہیں گئی نا سے راضی تو بیٹھے ہو نا استقبال ہویا عہدہ گورنری سنبھالا وقت گزردہ ریا امیر المومنین دے حکم مطابق سلیمان حکومت کردہ ریا امیر المومنین دے حکم مطابق جمعہ لدی قبرستان ونجے ہا خان جی قبرستان ہک دی جو اے ولیہ سلام تے اے جواب زازان دا ہاتھ ناپ کیا دے واپس چلیے زندگی مک گئی ہے
جیڑا ہون تک 7-8 منٹاں دے جملے دے دوران نہیں بولانا وہ بندہ بھیجن سار چاہے تھوڑے مجمع تے نوکر دے پاسے ویکے حجرے چین اے انج ہاتھ پیر سلیمان سدھے کیتے ہیں زازان بھیجن میں اشارہ باو جی سمجھا کہ دا بندہ کوئی چوب نہ راسی بھیجنی مجمع اے ان سلیمان دا سر زازان جھولی چپاتی بیٹھے پیشانی تے بوسا دیتے پیشانی تے بوسا دے کے نا زازان بیٹھا دے سلیمان تے دے آخری ویلا اے ہے مدین اے ہے پردیس میں اکلھا میں کو کہیں دا نام دسیاں جے کو میں ساڈ مارا ہاں میرے نال تیرا جنازہ چیسی کون پڑھے سی کون بولے سی ہو جڑا تاریخ سن کے بولن دا آدھی ہے اس ویلے سلیمان ویکیا دے زازان جھکیاں گلہ نہ کر یاد رکھ لے میرا جنازہ چیسی پڑھے سی او جے نبی دا پڑھایا ہے اے میارے تھوڑی دھرتی دا تھوڑی عقیدے نو سلام تھوڑی معرفت نو سلام میرا جنازہ چیسی پڑھے سی ہو جائے نبی دا پڑھائے زازان باو جی بزرگوں پریشان ہو کے بیٹھا دے سلیمان کیوں جی انگلہ پیا کر دیں تو مدین او مدینے کیویں ہو سکدے اس ویلے سلیمان ویکیا دے زازان کا مکل لوگاں لیا گلہ نہ کر یاد رکھ لے دنیا زمانے دا دستور ہے جیڑا کوئی کہیں دے جنازے چرلے او بسم اللہ بھائی جان جیڑا کوئی کہیں دے جنازے چرلے اون دے چو آندے چلو بھائی افتاب آگے چلو میں سونا کر کے لو تھوڑی دھرتی چاک دے ہاں میرے شیعہ سنی بھائیو جیڑا کوئی کہیں دے جنازے چرلے اون دے چو آندے آدھے میں باوجی نبی دے جنازے چرلہ ہم آج علی آسی اکھاں باندو ین زازان رونے علی سجا ہاتھ جاجا سلیم مونڈے تیرا کے اچھی آواز نال بیا دن زازان اکھاں صاف کر میں علی آگیا اے میارے تھوڑی دھرتی دے اے میارے تھوڑی دھرتی دے بھیجا زندگی اندر آل ہے زمانے گھر دی عزت عظمت پہچان منجے ہاں تو حسین دی 4 سالان دی دھی سکینہ کلی شام رسمے ہاں چلو پڑھنا کچھ اور چاہنا میرے واوے جی دا حکم ہی چلو حکم دی تعمیل ہو جاوے لاکھ فضائل ہو میں فضائل تیری میری مرضی دا مصائب بی بی دی حسرت جڑی پردے دے اندر تشریف فرمائے میرے شیعہ سنی بھائیوں میں حسین دی اس دھی دا مصائب شروع کیتے جین دی عمر تھوڑی ہی دکھ ڈھیر ہے میں پتھرنچ نہیں میں غیرت منچ پڑھ رہے ہیں رومن ناوے نہ ہے ضرور کر چھڑے ہائے اتنی کریں کہ ناول علی مومن دی آخ تیری ہے دی گواہ بن جاوے میرے شیعہ سنی بھائیوں میں بھی اولاد رکھدا جتنے صحب اولاد بیٹھے نا تیرا حق بندہ آکھیاں غلام عباس یہ 4 سال دے تے بچے بھیجن گھاری ہر کہیں تو پہلے سامنے دے یہ حسین دی معصومہ مظلومہ زخمی کرنا لی دی کربلا تو لے کے شام تک ستی کیوں نہیں باوضو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے علم کو گواہ بنا کے آکھرے 45 علیہ تو رو نرو تیرے مقدر دی بات ہے باو جی جیت باو جی شاجی سجاد صحیح کٹیا معصومہ نہ باندھی ہی نہ سمدھی ہی بھیرا سجاد دے کو لگیا ویا ڈاڑی چوم کیا کیا سجاد جی معصومہ آدھی آندے ویندے کل پچھے آؤ کہیں میرے باپے کو کفن پوائے یا کوئی نہ مرحبا مرحبا سبحان اللہ سارے شامل ہو نا بابا جی میں تھوڑی دھرتی تے عطا ہے ڈیرے علیہ میں حسین دی اس دھید مصائب شروع کیتے جین دی عمر تھوڑی ہے دکھ ڈھیر ہے جدہ جوان نہ رو میں نا باوجیوت میں کو بھائی جان دنیا دا سہارا گھرنا پوندے باوضو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے پیا رو نہ رو تیرے مقدر دی بات ہے تیرے رومن کی تے بھیجن قدیمی عزدار و مجلس زینت لوگ بھائی ستین چلو ایک سونا لفظ کر کے آکھنا چاہنا رومن علیہ میں لفظ سمجھا کہ دا ہر اک دی عبادت ہو جاسی دعا منگی کر شالا چھوٹی عمرچ کسے دی دھی زخمی نہ ہوئے مرحبا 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 تیری مرضی یار شاید تو تھکا بیٹھے چلو میں اور آسان کر کے آکھاں میں حسین دا ذاکراں کسے دا بھیراہاں کسے دا پتراں جتنے سید بادشاہ بیٹھے ہو تھوڑی کنیز دا پتراں بھری جوانی چ ہاتھ بن کے ڈیرے آلیا تیری منت پیا کرداں تے کو حسین دی دھی دے دکھاں دا واسطے میں نہ لاج وعدہ کر کے جا آج دے بعد کدیں بھول کے چھوٹے بچے کو منہ تے نہ مارے تیری مرضی یار تجھی میں سن
بھائی جان میں اکھی نال ویکھے جی اجا تک ہے نہیں نکلی کسے مارے سالے بچے نو کوئی مارے نہ بھائی جان میں اکھی نال ویکھے جڑا مارن والا مار کے تھک دے بچہ ویکھ کے دے مار لے نہ ہن روکی تھئی میں اپنے وارث نو سدی ہوا خدا نہ کرے ڈیرے والے کدی بھول کے کوئی یتیم نو مارے نہ میں اکھی نال جوانی مانے ویکھے یتیم سر جو پا کے دے رج رج مار جے چھڑاونا ہاں قبر سب گیا رو نہ رو تیرے مقدر دی بات ہے بھائی جان سردین بھئی اگر ہم کربلا تو لے کے شام تک جتا شمر دلیل آکے بھائی جان حسین دی دیمہ سومنا منو مارے ہاں رو رو کے آدھی جی میں مارئی آج میرا غازی ہوئے مرحبا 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 میں نو کرن جیڑا ازادار جن تک نہیں رو سکا ازادارو کربلا تو لے کے شام تک جتھا ہی ظالم دا دل آکھیا مرندہ اس سے لہا جدہ پیو دی سانگ دھی دے سامنے آوے جدہ حسین دی دھی نو مارے ہاں نا شبیر دا سر سانگ تے تڑے پویندا ہاں شام دے وچ زندانو ملا جین دی چھت کوئے نا ازادارو میری سین دی آخری راتے تڑپ کے اٹھ کے رات روان لے بھیرا سجاد دے کل بھئی افتاب آکے رو کے پہ یدی سجاد تیری منت کر دیاں آج تو مٹی تے وے میں تیری جھولی چبان دیاں میں منگ دیاں دعا ایک دفعہ آمین ضرور رکھے اے معصومہ ان زخمی ہاتھ دعا دے بلند کیتے ہیں آقا سجاد دی رات ودھیے آسمان دو مو کر کے نہ رو کے بیٹھی ہے میرا اللہ تیک واسطے ہے میری ڈاڈی سیدہ دے زخمی پاسے دا آج میں معصومہ کو بابا ملا میں تھک گئی مرحبا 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 میں چاہنا ہر آخری عبادت ہوئے باو جی دو وین توڑی دھوالے کر دے میں آزاداروں میں کو ممبر دی عزت دی قسم ہے جڑا معصومہ یہ گل کی تھی ہے نا شام دے در و دیوار حل گئے یزید دا تخت حلے تڑپ کے اٹھے اس ویلے تہر نامی سپاہی جس دا حسین بادشاہ دے سر علی صندوق تے پہ رہے باو جی قریب آکے نا بزرگو تھوڑی لڑ دی ہنج دی قسم ہے قریب آکے دے طاہر کیا شام اچ قیامت تا نہیں آگئی تہرہ دے ظالمہ قیامت تو گھٹنی جتنا جلدی ہو سکتی جے شام بچاونا چاہتا ہے نا یہ اس غریب دا سر زندان بھیجوا اتنے دھیاں دے پیو بیٹھے رومن ناوے نہ ہے تے ماتم تیرے واسطے جزید چاچا جی ویکیا دے طاہر این سر دے نال شام بچ دیئے اس ویلے طاہر ویکیا دے ظالمات کو نہیں پتہ میرا پارا ہوں دے جدن رات ڈھل دیئے نا این غریب دی ہک دیئے وہ کر دیئے میں میرا پارا ہوں دے صندوق در کرویں دے یہ غریب دا سر پرواز چکر دے میں مقام دی چھت دے نال وانے لگ دے تسے لب علاقے کٹیاں رنگاں چوازہ دیئے میری آلیہ بہن میری سکینہ کو غیر ہوا ہے مرحبا مرحبا سبحان اللہ او قدی نہ تھکنا لے سارے شامل ہو میں نوکر سے لکھ وری اکھاں آزادارو آدھے و جلدی کر سر لے جا اس رات رومن لے قیدی نو آگ اک حاکم آکھ رہے بھین کو آگ اے بابے دا سر رہی آج دے بعد رووے نہیں یہ ڈیرے میں تیرے مزاجاں تو واقف ہاں اتھا ایک بزرگاں دا 70 سونا یہ لفظ بھیجن میں کو یاد آگے بزرگ ذاکرین پڑھ دے راندے شیعو عجیب مقدر ہے پیو تے دھی دا جڑا ڈا محرم دے نہیں ماسٹر صاحب دھی فوجاں چو اوکھیاں گزر کے دھی پیو کو ملن گئی ہے تا پیو دی موک گئی ہے آج زندان اچ بابا دھی کو ملن ہے تا دھی دی موک گئی ہے زندان دے دارتے آکے نا ڈیرے بھلا ہوئے بچنا نالوات ہوئے بھیجا جنہوں کی سطر دے ہے تے ماتم کی تے عزاداروں سپاہی سر چاہ کے زندان دے دارتے اچھی آواز نال کھڑا دے کہہ دی میرے امام تلیاں ٹیک کے اٹھے دنا دن حاکم سر بھی تی بابے دا حاکم پیا دے بھین کو آنکھ پیو دا سر رہی آج دے بعد رووے نہیں میں پڑھ چھوڑے کہ نہ ہے کر چھوڑیے کہ نہ چپ کر کے سن چھوڑے آقا سجاد دی رات ودھیے اے میری ویس سمجھا کی دی تیری مسلح تے عبادت ہو جاسی اے ان زندانیاں صلاحاں پکڑیے رات رو کے کھڑے آدھیں سپاہی حاکم کو ان کے آنکھ میں امام ہو کے وعدے نال پیادا آج دے بعد نہ ہو سی نہ روسی چھوٹی اولاد لیا
23 سال دا ضعیف پتر 57 سال دا چاہے بلے پیو دا کٹے ہویا سال دوار سلیم ان کڑیاں آلے ہتھاں تے چاہ کے نا چاچا جی اوتھ این یہ تھی 4 سالان دی معصومہ زخمی کنا آلی بہن بھئی جن مٹی دا تکیہ بڑھا کے نا مٹی تے ستی ہوئی ہے قریب آ کھڑیں رات ودی ہوئی ہے رات رو کے کھڑے آدھن معصومہ جاگ بابا ملن آئی اگر مار کے بھئی آدھین سجا تیری منت کرے دیا میں مٹی دے سمنیا میں کو بابے در سر دے چھوٹی اولاد لے اکیڑا زدارے جڑا دے مجلسی جائے جد پروانیاں دا جھولی بتا آنکھ جانی ملک شام بیوی جانی ہاتھ جوڑ کے بھئی آدھین سجاد نالے بابے نو لکھن دا حال لے دیا کیڑا زدارے جلی جد خیری نکلی میں بھی اولاد رکھنا جتنے دھیاں دے پیو گچو میں بھی بھئی افتاب ہی قدیر رکھنا سید زادہ تسانی چوزی چھولی بھی ہوئے دھیاں دا پیار پیو نہ لے رہے دھیاں پیو درے دیا زیادہ نبولے دیا گھاٹے پیو گھاری جاؤے پچھا لیا لیا کوئی جنک دے ویلی برداشت کر دیئے کوئی مارے برداشت کر دیئے اللہ دے حضرت کے بیادہ میں اکیدار ویتے بھئی جان جاجا جی جدا پیو بھاری جولے دی جولی جاگا دیئے گالی بھئی باگ گیا دیئے بابا جو میں کو بھلا مارے بابا جو میں کو بھلا جنک دیئے رو نرو تیرے مقدر دی بات ہاتھ بن کے بھیا دیئے سجا دی ماں میں آپ انصاف نال دسا کربلا تو لے کے شام تک ترے مقام ہی ہو جائے آواز آدھیا جیتا میں معصوم کو گھوڑت نال بھجایا لے آواز آدھیا میرے بیرہ دیا دلیا بڑھ گئی ہے مہانا لے لیا مرحبا مرحبا میں نوکر مرد نہیں بھیرا میں جو سلامت ہوئے یہ رازہ دار باجی جنتا کنیرنا رومنا لیا دعا منگی کار شالا کسے دی تھی دی جولی دیو دا کدے ہوئے سار راوے دیر شام دے زندان لے جا بیتا لیا لیا دلیا درا در لے شام دا زندان میں حسین دی لکمی کرنا لی دی بیٹی در سال گئی لکمی اتائی دو دا کہ پہلا میں کر گیا دیا میرا غریب بابا تو جوین کر کے بھیا دیا میرا بھج دے گھوڑے تو لہنا لبا اللہ گوائے دے ریا دیا دھی دے اللہ دے پیو دے سر تاج دے سجے ادنال معصوم تاج دے روال ہدے یا روین معصوم پیو دے سر دے کی دے پہلا میں کر کے بھیا دی او جبریل دے برد سبنا لبابا اکی گولے آہات دے کاکرانی دھیا کرا مصر دے سمنی ہے تیرے باہر میں پتھر دے تکیے بناؤ کے عدی سمنیاں اگلا میں کر کے بھیا دی او جنتیاں پر شاک پاونا لبابا اکی گولے آہات دے کاکرانی دھیا دے ریشم دے لبال آدیا بابا پیدا ہو قبیلے دے گشا پہ غریب آگ لگی ہے اگلا میں کر کے بھیا دی او میرا سوہنا بابا موک نلت قرآن پڑھنا لبابا دی بھئی گجری اللہ دنات بول کے جواب دے ویا سیدہ معافی ہے تا محرم دی دی گرے لے گانا جے تیری ظلف جہات بادا اگلا میں کر گیا دی بابا جن تیرے گل کے ضربہ ماریا ہے اور سارے راؤتا مرے داجی خطو کو سے دیتا ہے
बारी आखा मालिक जिंदगी अंदर आस फरमावे जिन्हें वैना वास्ते मैं इतनी मेहनत कर रहा अगला वैन करके भैया दियो मेरा सोना बाबा पीवा दे बदले पुत्रा तू क्यों नहीं बाबा दिया पुत्र कोई नहीं मरंदा बाबा मेरी उम्र भी वेख मैनू वखरे उठ दे बधाया बाबा रस्सी दे नाल मेरे पैर बज छोड़े ने अगला वैन कर गया दियो बाबा जिंदे कोल पानी मंगा ओह भरे ने अगला वैन कर गया दियो बाबा सजाद हो मारे अगला वैन कर गया दियो बाबा मेरी भूखियां को बाजार च पत्थर मारे ये मेरी सदर नहीं मैं थोड़े मिजाज तो आके भा भैया साहब सैयदा का जितने कदीमिया सरदार बैठे हो सीधेन भाई बोल के जवाब दो जी ने अलहादी टीवी चैनल दे बाबूजी शादी बागियों में कोई इजाजत दो जी ना होना हुसैन दी धी दमैन पड़े आज पढ़ा जा सारे बोलो करे समाता ये इजाजत भाई जन पढ़ा जा किबला साहब पे पढ़ दे नशियो इवें करा तो पहले सकीना पीऊ दे सर को हाथ ले रो रो के बैठी आदि ओ कोहरे नबुवत सवार होना ला बाबा अखी खोले हाथ दे बाद जेड़ा लावे जिस हाथ नाल में को तमाचे मरेंदा आदिया बाबा ने आदि लुए दी अंगूठी आई तेरी कसम मेरी आंख ते लगदी रही है आदिया बाबा का बोले मेरी नींद मुक गई है सारे सार दमादम करवा दिया बाबा मैं बुढ़ी हो गई आवाज दिया बाबा मेरी कमर टूट गई है मरहबा मरहबा जी बाबा मैंने करन लखवरिया था शबीर दी दा मैं सुने बाबा जी हुसैन दी अखों खुलिए तसला तले नवाज दी मासूमा अल्लाह दे नाम तेरा से बाबे दे बाद अखी में वली निभदी है आदिया बाबा मैं ना दसनी मेरे गवाह को पूछ रहे रो रो 45 वाले तेरे मुकद्दर दी बात है शबीर दी आवाज आंदी मासूमा तेरियां फूफियां तो पूछा आदिया नहीं हो मेरा सोना बाबा सजा तू पूछा दिया नहीं हो मेरा सोना बाबा सैयदा दे मासूमा तेरियां मावा तो पूछा दिया नहीं हो मेरा सोना बाबा सैयदा दे मासूमा कहंदे कोल पूछा आदिया कहंद न बजा का खोल दे मेरो रे रुक सार गवा ही लगी तेरी दे दिल शामिया लुला मा कमाए फैले दूर लहा वद चादरा लुटिया वद खैमे आला जला जितने रोंदे पयो हाथ रख दे सारे सार दा मादा मासूमा रो के भैया दिए नींद सफरा में ओठ भैन तेरी दे ना घोड़े ना लभ जाए मैं कभी न बन बाबा मरहबा मरहबा हक बनदा मैं इतना ही छोड़ देवा थोड़ा जिहा मैं एक आवाज बुलंद करा भाई जान चलो कदीमी अजादार हो बाबा जी जितने अजादार बैठे हुई कच्छी दे बुजुर्गों दा वैन पढ़ना चाहना ई वैन दे बाद मासूमा दुनिया तो दूर गई है सजाद भैन को सोना कफन पवाया मैं पढ़ छोड़े तुसा चुप करके सुन छोड़े मैं जल्दी पढ़े जो तेरी है नहीं निकली मैं को बोल के जवाब दो कफन हा बोलो हर रज़ादार इशारा करके भई जाना दे गुलाम अब्बास कफन हा जेड़ा रोल मुईद मेरा छोड़ कहना दिन पहला जनाजे जे कुचा मरा लग दिए मैया दी कह दिए ए इस रंग च ना कड़ियां वाले हत्थां ते रस्सियां वाली भैन दा मैया सजाद चाहे जिन्हें मैना नाल बाबू जी थोड़े 45 गुलाब को प्यारे ए इन भाई सिरतैन कड़ियां वाले हत्थां ते चा के
زندان چو پہلا قدم شام دی گلی جوانی مانے سجاد رکھے شامی ہس گیا در قیدی رات کیوں بد گئی ہے جڑا سجاد جواب دیتے وا جتنے ماتمی بیٹھے ہاتھ رکھ دے کرے سو ماتا رو رو کے کھڑے دن میں کھان لوگا سجاد دل مامائی ہوئی بیڑ سائیانا سارا پندال سرد ماتا رات رو کے کھڑے دن ایک چھڑی کپڑا ہٹا تیری ہے نگری عورت کپڑا ہٹے کیوں جیا منظر دیتے عورت چہرے دبا تمکی دے آدھی اکیلی کیوں جیا پھرا آئے جیڑا بہن کو کفانی نہیں باس گیا خوالی ہے نگری سجادی رات وقتی ہے رات رو کے کھڑیا دن مسافر میں او مدینے دا سجاد کو ایک انہاں شامیہ حسن شروع کی دے سجاد بھین دا مید ہاں بیمار بھین دا مید لٹا کے دیوار دا آسرا گر کے رات رو کے کھڑیا دل خدا بندہ او گوار ہمیں رہی ہے دردی شمرے اچھا آخری وینڈ کر رہے نا ناراض نہیں ہونا باجی راضی رہنا کائنات دی پہلا پھرائے جے بھین دی قبر دا نشان بٹھائے نشان بٹھا کے جاجی رات رو کے علیہ میرا اللہ میں غریبا باقرہ دے بابا غربت وینڈ کیوں کی جائے رات رو کے علیہ باقر بچڑا ہر ملک دا ہر مذہب دا قانون ہے تقریب دے سب پہلے عزدار دلے کے کھڑے جنہوں دے خراج غازی دالم ہے اتنے حلقے دے مادنی حق بلند کرو الحمدللہ سارا پندال علمال دمر کرے حلقے دے مادنی میں جنال وحدہ کار تے کو حسین